جگ دے پالن ہار دی اپنی مرضی اے، جنہوں جتھے رکھے، جیہڑے حال دے وچ۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے جناب میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج ماشاءاللہ ویدر چیک کرو، ویدر کیسا بنیا ہویا اے۔ موسم اج بڑا خوبصورت اے اور اسی جناب آئے ہاں اپنے مربعے چ ہی۔ ویسے تاں میں جی پھتو موڑ گیا ہویا سو، پھتو موڑ، اور اوتھے میں وی لاگ نہ بنا سکیا کیونکہ میں میک we لے کے نہیں گیا سو تے موبائل وی، بیٹری وی بالکل لو ہائی۔ اسی جناب اپنے مربعے چ آئے ہاں، تہانوں ساری گل بات تہاڈے نال شیئر کرنی اور تسی ساڈے نال رہنا اے۔ تسی ویدر چیک کرو تے آ جاؤ فیر۔ سنو سو تہانوں گل دا لطف ہوسی۔ اک بندہ تے اوہدی کڑیاں ویاہیاں ہوئیاں ہن، اک جٹ زمینداراں دے گھر آہی، اک کمیاراں دے گھر آہی۔ اوہ بندہ اپنیاں دھیاں نوں ملن واسطے گیا۔ پہلے جیہڑی جٹ زمینداراں دے گھر ہے، انہاں دے کول گیا، تے اوہنوں پچھدا اے، "پتر، کیویں گزارے نیں؟" اس آکھیا، "ابا جی، فصل پکدی پئی اے تے دعا کرو کہ بارش آ جاوے۔" فیر اوتھوں ہو کے جیہڑی کمیاراں دے گھر آہی، اوہدے کول گیا، اوہنوں پچھن لگا کہ پتر، کیویں گزارے نیں تے کی آکھدے ہو؟ اس آکھیا، "ابا جی، آوی پائی ہوئی اے برتناں آلی، تے دعا کرو کہ بارش نہ آوے۔" جدوں بندہ ہٹ کے گھر آیا، گھر آ کے تے کوئی بیوی پچھیا بھئی سنا، بچیاں دا کی حال اے؟ اوہنے آکھیا، یا تاں ٹانڈیاں آلی کوئی نہیں تے یا فیر بھانڈیاں آلی کوئی نہیں۔ آ جاؤ فیر اگے چلنے آں۔ موسم جدوں وی بارش دا موسم بندا اے نا، گرمیاں وچ خاص کر، تے لوگ جیہڑے نیں آکھدے نیں موسم خراب ہو گیا، حالانکہ ایہہ موسم خراب نہیں اے، ایہہ تاں موسم بنیا چنگا۔ بارش آوے گی، اللہ دی رحمت ہوئے گی۔ اللہ دی رحمت دا جیہڑا سپی، جیہڑا قطرہ ہوندا نا، اللہ دی رحمت قطرہ ہوندا، سپی دے منہ چلا جاوے تے لعل بندا اے، سپ دے منہ چلا جاوے تے اوہ زہر بن جاندا اے۔ جی ناظرین، بالآخر اسی جدوں مربعے چوں نکلے آں نا تے بارش رستے وچ آ گئی۔ میں ہن بارش آ تے ربوں گئی اے، اینوں انجوائے تے کر لئیے۔ فیر اسی جناب موٹر سائیکل بھجایا لمے روڈ تے۔ یقین کر، بچپن یاد آ گیا۔ ہر جتنا وی کوئی سمجھدار بندہ اے، سیانا اے، اوہدے اندر اک بچہ موجود اے۔ اج اسی آپدے بچے نوں رانجھے نوں راضی کیتا جناب۔ ایہہ گاڑی کڑکدی پئی، کتنا سوہنا موسم بنیا ہویا۔ یقین کرو، جدوں بارش آوے، یار کتنے بے ذوق بندے ہو۔ بارش آوے، نہاتے کرو ایہدے وچ۔ ایہہ نہاون واسطے تاں بارش آئی اے۔ ایہدے وچ کوئی ایسا قطرہ رحمت دا جیہڑا تہاڈے تے ڈگنا اے تے جناب اللہ پاک نے مہربانی لہراں لہراں کر دینی۔ اسی جناب اج مربعے چوں نکلے آں، ہن دی بارش چ نہاندے آئے آں۔ موٹر سائیکل، آہ موٹر سائیکل کھلوتا۔ تے ہن وی الحمدللہ بڑی خوشی ہو رہی اے۔ میں تے میرے نال میرا کیمرہ مین، ساڈا موبائل وی نہیں بھجا۔ اسی آئے آ کے، کاش اسی تہانوں راہ والا سین وکھا سکدے۔ یقین جانو، تہانوں تہاڈا بچپن یاد آ جاندا، جس طریقے بچے گڑیسیاں لیندے پھردے ہن پانی وچ۔ تہانوں تہاڈا بچپن، جیویں ایہہ بچے لیندے پھردے نیں گڑیسیاں۔ تہانوں تہاڈا بچپن یاد آ جانا۔ آ جاؤ نا، آ جاؤ، کیمرے کوئی نہیں، جیویں وچ لوک کے چل۔ ایہہ بچے نال سارے جیویں نہا کے آئے، ایویں مینوں میرا بچپن یاد آ۔